حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ آپ دے ایک مرید نا جنگل وچ جا رہے سن تے چاریاں وچ ایک نایاب قسم دا پرندہ پھسیا ہویا سی. جنید بغدادی انہاں دا مرید جنگل وچ جا رہا سی تے چاڑی وچ نا نایاب قسم دا پرندہ پھس گیا سی پر بڑے حسین اور او پرندہ ایسا سی کہ اس دور وچ ہزاراں درہم اس دی قیمت سی. اج بھی تسی پرندے لین جاؤ تو کئی پرندے ایسے نے کہ وہ 70 لاکھ دا جوڑا ملدا ہے, کروڑاں روپیہ وچ ایک جوڑا ملدا ہے. اتنے مہنگے پرندے نے. بڑا مہنگا پرندہ چاڑی پسیا ہے, خوبصورت. بادشاہ بھی ترسدے سن کہ وہ کدی ساڈے محل وچ آوے تے اسی رکھیے. خوبصورت اتنا ہے کہ محل دا حسن دوبالا ہو جائے گا. انہیں پکڑ لیا. پہلے نمبر تے خیال آیا کہ دولت بڑی ہاتھ آ گئی ہے, بازار جا کے بیچ دیاں بڑا مال ملے گا. پھر خیال آیا مال کی کرنا ہے, پیرانو تحفہ نہ دے دئیے, او دعا کرن گے تے اللہ اونجی مالا مال فرما دے گا. انہیں ایک بڑا سونا جی آپ پنجرہ خریدیا. اس پنجرے وچ اس پرندے نو بند کیتا. حضرت کول حاضر ہویا, حضور نا یہ پرندے بادشاہ تے امیر بندے بھی سوچ دینے ساڑے گھراں نو خوبصورت کر دیں گے, رنگ بھی پیارا, شکل بھی پیاری, بولی بھی بڑی پیاری, کیا پیاری دی آواز ہے. یہ آپ نا اپنے آستانے تے رکھو, مرید آن گے تے پوچھن گے تواڈے کولو حضرت اتنا سونا پرندہ کتھوں لیا جے. تو تحفہ پیش کیتا. آپ نے دعا دیتی, چلا گیا. چند دنوں بعد خیال آیا جا کے ویکھ نہ آواں, نالے جاواں گا, ہو سکتا ہے 4 بندے بیٹھے ہون تے پیر دسن ہے قیمتی تحفہ میں نو انہیں دیتا ہے. ہوندی ہے نا کہ میں اگر اتنی قیمتی چیز دیتی ہے تو پھر تھوڑی جی بات بھی ہو جائے. تے نالے ویکھے آواں او پرندہ, تے نالے ویکھاں با حضرت دا کتنا خیال پہ رکھ دے نے. سفر کر کے چند دنوں تو بعد آستانے تے پہنچیا. حضرت بیٹھے درود پڑھ رہے نے, پنجرے دا دروازہ کھلا ہے, وچ پرندہ ہے ہی کوئی نہیں. قریب بیٹھ کے کہندا ہے حضور او پرندہ کدھر گیا ہے؟ فرمایا بیٹا میں آزاد کر دیتا ہے. انہیں سر پکڑ لیا. حضور ہزاراں درہماں دا پرندہ سی, مینوں تے او چاڑیاں وچ پھسیا مل گیا تے تسی آزاد کر دیتا, مینوں دے دیندے میرا بھلا ہو جاندا. فرمایا بیٹا میں دسدا کیوں آزاد کیتا ہے. وہ پنجرے چ بند سی, میں اتھے بیٹھا سا, میں درود پہ پڑھدا سا تے میری نظر پرندے ول گئی تے پرندے نے نا نظراں میریاں نظراں نال ملائیاں تے انہیں نظراں وچ ایک گل کیتی. انہیں کہا جنید اپنی جنس وچ تو بہ کے بڑا خوش ہونا ہے, مینوں قید رکھی آزاد کر, میں بھی اپنی جنس وچ جا کے بیٹھا, میں بھی ٹیلیاں تے بیٹھا, میں بھی ٹہنیاں تے جا کے بیٹھا, میں بھی اپنے جنس نال جا کے باتاں کراں, میں بھی اپنے ہم جنساں وچ جا کے رواں. خالی تو لوگاں نو وکھانے واسطے مینوں قید کیتا ہے. جنید کی فائدہ ہے, میں حرام پرندہ ہے, مینوں کھا بھی نہیں سکدا, مہربانی کر مینوں آزاد کر دے. تو اپنے ہم جنساں وچ خوش رہ, مینوں اپنے ہم جنساں وچ خوش رہن دے. او بیٹا مینوں نا او دے اس سوال تے بڑا ترس آیا. میں پنجرے دا دروازہ کھولیا, میں کہا لے اڑ جا. بیٹا وہ پرندہ اڑیا نہیں. وہ پنجرے تو باہر آ کے نا انہیں پھر میری نظراں وچ نظراں پائیاں. انہیں آکھیا جنید میرے تے احسان کیتے ہی تینوں ایک پتے دی گل دساں, پرندہ نہیں ہو پھسدا شکاری دے جال وچ جب تک رب دا ذکر کردا رہے. نہیں ہو پھسدا پرندہ شکاری دے جال وچ جب تک وہ رب دا ذکر کردا رہے. جدوں غافل ہو جاوے رب انہوں پھسا دیندا ہے, جدوں غافل ہو جاوے رب انہوں قید کرا دیندا ہے, جدوں غافل ہووے رب انہوں اپنے کولوں وچھڑا دیندا ہے, جدوں غافل ہووے تو رب پریشانیاں پا دیندا ہے. جنید میں اپنی ہم جنس وچ رہ کے انہوں بھول گیا سا, میں موجاں ماردا پھل کھاندا سا پر دین والے نو بھلا بیٹھا, میں
میں اپنے ہم جنس نال گپا ماردا سا پر جنہیں زندگی دیتی صحت دیتی انہوں بھلا بیٹھا میں پھس گیا میں تیرے کو لا گیا جنید میں تینوں ویکھیا تو آزاد تائیں خوش تائیں تیری زبان تے رب دا نا آ رہا ہے تو محمد تے درود پیا پڑھ دیں تیرے صدقے مینوں بھلیا رب یاد آ گیا تیرے صدقے مینوں اپنا مقصد یاد آ گیا میں پنجرے وچ رب نو یاد کرنا شروع کر دیتا رب تیریاں نظراں میریاں نظراں نال ملا دتیاں تو میری گل سمجھ لئی جنید میں جا رہے ہیں پر نصیحت کر کے جا رہے ہیں زندگی دیاں موجاں مارنیاں نہیں رب نو نہ بھولی اکبر الہ آبادی نے کمال دی بات کی تھی اکبر کہندا ہے اڑاؤ عیش کرو عشرتیں بہت پھولو کوئی منع نہیں کردہ باربی کیوں کھاؤ کوئی منع نہیں کردہ دیسی مرغے پکاؤ بریانیاں پکاؤ جو مرضی کرو اڑاؤ عیش کرو عشرتیں بہت پھولو اڑو جہاز میں یا موٹر کی گود میں جھولو تیرے کل پیسے تے روز جازاں بھی سیر کر چاند گاڑی وچ بے خلاواں بھی چلا جا کوئی منع نہیں کردا اچھی تو اچھی گڈی لے لے اڑاؤ عیش کرو عشرتیں بہت پھولو اڑو جہاز میں یا موٹر کی گود میں جھولو اڑو بلندی پہ اتنا کہ آسمان چھولو پر خدا کے واسطے اپنے خدا کو مت بھولو جنید بغدادی نے کیا بیٹا پتہ ہی میں انہوں کیوں آزاد کیتا ہے میں تو آڈا پیر سا پرندہ میرا پیر بن کے میں انہوں اپنے رب نال ملن دے طریقے دس گیا ہے انہیں دسیا زبان ادھے ذکر تو غافل نہ کریں دل نو ادھے ذکر تو غافل نہ کریں بس ادھا بن کے رویں او تنو عزتہ دے دے وے گا مرید خاموشی نال چلا گیا اوہی مرید پھر لکھ دا ایک وقت گزریا جنید دا وصال ہو گیا میں آیا میں اپنے پیر دے جنازے نو کندہ بھی دیتا پھر جنازہ بھی پڑھیا پھر قبر تک بھی نال گیا قبر وچ اتارن وچ بھی شامل ہویا پھر میں مٹی دیاں مٹھیاں پر کے پائیاں منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا نخرا پھر رات پہ گئی میں لیٹیا میری آنکھ لگی تے میں نو پیر دی زیارت نصیب ہو گئی میں کیا حضور ساری زندگی رب رب کیتی جے دسو قبر وچ اترے تے کی بنیا حضرت جنید مسکرائے فرمایا بیٹا کی دساں فرشتیاں آ کے اٹھا لیا انہیں پہلا سوال کیتا مر ربک